محمد صلی اللہ علیہ وسلم. آپ دی ذات گرامی مستقل جدائیاں حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی پہلی زوجہ محترمہ جنہاں نال نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دیاں آرام دیاں گھڑیاں بھی گزاریاں نے تے پریشانیاں تے دکھاں دی زندگی بھی گزاری ہے. میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے سیدہ دے نال نکاح فرمایا تے سیدہ خدیجہ عام مکے دی عورت نے لکھاں درم و دینار دی مالک تے عرض کر دیاں نے سونیوں اے دولتاں ہن میریاں نہیں محبوب تیریاں ہو چکیاں نے. محبوب اپنی مرضی نال انہاں دولتاں نو قربان کر سکدے ہو. میرے پاک پیغمبر علیہ السلام نے اے دولتاں اللہ دے رستے دے اندر قربان کر چھڑیاں نے. میرے بھائی میرے برادر پھر حالات نے پلٹا کھادا دن بدلے. اللہ نے پاک پیغمبر علیہ السلام دے سر پاک دے نبوت و رسالت دا تاج ٹکا دیتا ہے. تے ماں جی نے نبی پاک علیہ السلام دے نال مشکل ترین دناں دا بھی گزارا کیتا ہے. شیب ابی طالب دی قید اندر 2.5 پونے 3 سال میرے پیغمبر علیہ السلام رہنے تے حضرت ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دے نال 3 سال جیل دے اندر گزارے نے. اور پتا دینا ناز و نام وچ پلی سیدہ خدیجہ سک سک کے ہڈیاں دا ٹانچا بن جاندیاں نے. چہرے تے ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہیاں نے. میرے آقا علیہ السلام دا پھر بھی ساتھ نہیں چھڈیا, آپ دا تعاون نہیں چھڈیا. سک سک کے فرماندیاں نے اسی درختاں دے پتے کھا کھا کے گزارا کریا کر دے. سکے چمڑے پانی چ پیوں پیوں کے تے چوس چوس کے گزارا کریا کر دے. تے جدوں شیب ابی طالب دی قید وچوں میرے آقا علیہ السلام باہر آئے, مرضیاں رب دیاں اللہ دی طرفوں ہن صدا دیاں جدائیاں دے پیغام آ گئے نے. انج بی بی خدیجہ میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ آپ لیٹیاں, ذرا تصور دی نظر نہ دیکھو, آپ لیٹیاں ہون گیاں تے چھوٹی جی عمر دی سیدہ فاطمہ اپنی امی جان دے سرانے بیٹھیاں ہون گیاں, کول میرے پاک پیغمبر علیہ السلام ہون گے تے بی بی فاطمہ عرض کر دیاں ہون گیاں ابو جی دعا کرو نا اللہ ساڈی امی نو صحت عطا فرما دے وے. محبوب دعا کرو نا اللہ ساڈی امی نو صحت عطا فرما دے وے. پتا دے نا بیٹیاں والیو بیٹیاں ماما نال ہوندیاں نے, ماما نو بیٹیاں دیاں لوڑاں تھوڑاں دا اندازہ ہوندا ہے. میرے آقا علیہ السلام فرماندے ہون گے فاطمہ بیٹا مرضیاں تے رب دیاں چل دیاں نے. ابو جی دعا کرو نا اللہ تواڈے اٹھیاں ہتھاں نو کدی خالی نہیں موڑیا کر دے. اللہ تواڈے اٹھیاں ہتھاں دیاں لاجاں رکھ لیندے نے پر مرضیاں میرے رب دیاں چل دیاں نے. سیدہ ہمیشہ ہمیش واسطے میرے آقا علیہ السلام تو جدا ہو چکیاں نے, اپنے اللہ دے پیغام قبول فرما چکیاں نے. پتا جے ساتھیو میرے پاک پیغمبر ساری زندگی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دیاں محبتاں پلا نہیں سکے, آپ دا پیار پلا نہیں سکے. ساری زندگی حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی
عنہا ماں جی فرماندیاں نے ساڈے گھر دے اندر جدوں کتے کوئی کھانا بن جاندا میرے آقا فرماندے عائشہ پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا دھیان رکھیں سالن پک جاندا آپ فرماندے خدیجہ دیاں سہیلیاں گھر ضرور بھیجنا میں ایک دن نہ ہی رہ سکی میں عرض کیتی سونےو مدتاں بیت گئیاں نے اللہ نے توانو اعلیٰ تو اعلیٰ بیویاں عطا فرمائیاں نے تے سونےو جدو بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو جدو بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو آپ فرماندے نے عائشہ ہاں ہاں خدیجہ خدیجہ ہی سی خدیجہ میرے دکھاں دی ساتھی خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی خدیجہ میرے مشکل حالات دی ساتھی میں سارا دن لوکاں نو واز کردا بیان کردا تبلیغ کردا کوئی گالیاں دیندا کوئی رستے چ کانٹے بچھاندا تے سارے دن دے بعد میرے آقا جدوں گھر تشریف لے آوندے تے سیدہ خدیجہ نال میرے محبوب دے زخماں تے پھائے رکھ دیاں تے نال عرض کر دیاں سرتاج پریشان نہ ہویا جے اللہ تہاڈیاں محنتاں ضائع نہیں فرمائے گا اور کیڑے ویلے علامہ شہید یاد آئے رحمت اللہ علیہ فرمایا کر دے سن سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے حوالے نال حضرت علامہ فرمایا کر دے سن کاش اسی مدینے دیاں گلیاں دے او کینکر ہوندے جنہ تے قدم رکھ کے میرے محبوب چلیا کر دے سن کاش اسی کپڑیاں دیاں پٹیاں پرانیاں ٹاکیاں ہوندیاں جنہ ٹاکیاں نو ساڑ ساڑ کے سیدہ خدیجہ محبوب دے زخماں تے رکھیا کر دیاں سن میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام ساری عمر سیدہ دی جدائی دا صدمہ بھلا نہیں سکے اس واسطے دوستو انسان دی زندگی اندر کچھ عارضی جدائیاں 2 3 4 5 سال کئی سال بعد بھی انسان دیا ملاقاتاں ہو جاندیاں نے لیکن کچھ جدائیاں ایسیاں نے کہ جنہ جدائیاں دے بعد پھر زندگی اندر ملاقات دا امکان نہیں پھر قیامت دے دن اللہ دے دربار اندر ہی ملاقات دا امکان ہوندا ہے اس واسطے دوستو آئیے زندگی ایسی گزاریے کہ جو زندگی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم آپ دے احکامات آپ دے فرامین دے مطابق ہوئے اگر ایسی زندگی گزر گئی انشاءاللہ الرحمن دنیا آخرت دونوں جہان اللہ بہتر فرما دیں گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے میری ایک مرتبہ پھر دعا ہے اللہ جس ذوق جس محبت اور جس پیار نال نوجواناں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے اللہ انہاں دیاں کاوشاں محنتاں اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا سبحان ربک رب العزت عما یصفون